اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا يا مقلب القلوب ثبت قلبي على دينك يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے۔ نبی ولی سارے اس دے درد محتاج نے مگر وہ کسی دے درد محتاج نہیں۔ درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے در یتیم شیمہ دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے ننا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے۔ دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک انہاں دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے۔ حضرات گرامی قدر گزشتہ جمعے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دیا چند خوبیاں تاڑے سامنے بیان کی دیاں سن۔ حضرت ابراہیم علیہ السلام دی پہلی خوبی کہ او موحد سن مشرک نہیں سن۔ حضرات عقیدہ توحید اللہ پاک دی بڑی وڈی نعمت ہے۔ اے نعمت اللہ پاک ہر انسان کو عطا نہیں فرماندے۔ اور دوسری خوبی حضرت ابراہیم علیہ السلام بہت زیادہ اللہ پاک دا شکر ادا کرنے والے سن۔ تے ہر کوئی بندہ اللہ پاک دا شکر گزار نہیں ہوتا۔ اور تیسری خوبی حضرت ابراہیم علیہ السلام دی یہ سی کہ وہ بہت زیادہ مہمان نواز سن۔ حضرات حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک نے
بہت زیادہ مقام عطا فرمایا، اور اللہ پاک نے بہت زیادہ عزت عطا فرمائی۔ اگر قرآن و حدیث کا مطالعہ کیتا جائے، یہ معلوم ہوتا ہے کہ جڑی عزت مقام مرتبہ اللہ پاک نے عطا فرمایا ہے، حسب و نسب دی وجہ تو نہیں، مال و زر دی وجہ تو نہیں، بلکہ استقامت فی الدین دی وجہ تو اللہ پاک نے عطا فرمایا ہے۔ حضرات، پہلے تانوں اللہ کا قرآن سنانے ہیں، اور اس بعد چوتھی خوبی دا تذکرہ کرنے، اور پنجویں خوبی دا، چھویں خوبی دا تذکرہ کرن تو بعد حضرت ابراہیم علیہ السلام نے جو دعوت کا آغاز کیتا ہے، اس دے حوالے دے نال گفتگو کرن دی کوشش کرنے ہیں۔ کچھ طبیعت ٹھیک نہیں، 2-3 دن تو کوئی بھی بندہ اللہ دی توفیق تو بغیر نہ تے بیان کر سکتا وے، نہ بول سکتا وے، اور اللہ دی توفیق تو بغیر کوئی بھی انسان کوئی بھی نیکی نہیں کر سکتا۔ حضرت ابراہیم علیہ السلام دا استقامت فی الدین اللہ پاک کو اتنا پسند آیا، اور اللہ پاک فرماندے نے قل صدق اللہ فاتبعوا ملت ابراہیم حنیفا۔ جدو اللہ پاک دا قرآن پڑھیا جائے، سبحان اللہ دی آواز آنی چاہیے، تاکہ مینوں پتہ چلے قرآن پاک دے نال محبت کرنے والے بیٹھے نے۔ اللہ پاک فرماندے نے قل صدق اللہ فاتبعوا ملت ابراہیم حنیفا۔ فرما دیجئے اللہ پاک نے سچ فرمایا وے، حضرت ابراہیم علیہ السلام دی ملت دی پیروی کرو، کیوں وما کان من المشرکین۔ حضرت ابراہیم علیہ السلام یا خصوصاً شرک کرن والے نہیں سن۔ ایک اور مقام تے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، ان ابراہیم کان امۃ قانتا للہ حنیفا ولم یک من المشرکین۔ اللہ پاک قرآن اعلان کر رہا ہے، بے شک ابراہیم علیہ السلام ایک امت سن، اللہ پاک دے فرما بردار سن، اللہ پاک دی طرف یک سن، اور شرک کرن والیاں دے اندروں نہیں سن۔ ایک اور مقام تے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم حنیفا۔ آئیے مسلمانوں میں دا سیریاں اللہ پاک نو حضرت ابراہیم علیہ السلام دا استقامت فی الدین اتنا پسند آیا وے کہ تے اللہ فرماندے نے واتخذ اللہ ابراہیم خلیلا۔
إبراهيم إنه كان صديقا نبيا کتے آواز آندی ہے اللہ فرماندے نے قال إني جاعلك للناس إماما اللہ فرماندے نے میں تینوں لوگاں دا امام بنا دواں گا اور کتے اللہ فرماندے نے قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم اللہ فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام تاڑے واسطے بہترین نمونہ نے اور کتے اللہ دا قرآن اعلان کر رہا وے اور حق بولی دے اندر زندگی گزارنے والو جدو بندہ رب دا ہو جاندہ وے اللہ پاک عیسیٰ دے نال نواز کے رکھ دیندے نے اللہ دا قرآن اعلان کر رہا وے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اللہ دا قرآن اعلان کر رہا وے مقام ابراہیم نو نماز والی جگہ بنا لو آئیے پچھلے جمعے دے اندر میں دسیا وے حضرت ابراہیم علیہ السلام دیا خوبیاں دا تذکرہ کیتا پہلی خوبی ہے وے او مواحد سن دوسری خوبی بہت زیادہ اللہ پاک دا شکر ادا کرنے والے اور تیسری خوبی حضرت ابراہیم علیہ السلام مہمان نوازن حضرت ابراہیم علیہ السلام دی چوتھی خوبی دا میں تاڑے سامنے تذکرہ کرنا چاہنا یا کون ابراہیم علیہ السلام حضرات او نادی چوتھی خوبی ہے وے او پرتبار سن او تحمل مزاج سن او بڑا کچھ برداشت کرن والے سن اللہ پاک نو اے پرتباری اتنی پسند آئی ہے اللہ پاک نے خود اعتراف کیتا وے اپنے محبوب دے سینے دے قرآن نازل کر دیتا اللہ دا قرآن اعلان کر رہا وے اِنَّ إِبْرَاهِيمَ لَأَوَّاهٌ حَلِيمٌ بے شک ابراہیم نرم دل اور بردبار سن اور دوسرے مقام دے اللہ دا قرآن اعلان کر رہا وے اِلَّا إِبْرَاهِيمَ لَعَلِيمٌ أَوَّاهٌ مُنِيبٌ اللہ دا قرآن اعلان کر رہا وے بے شک ابراہیم بردبار سن نرم دل سن اور اللہ دی طرف رجوع کرنے والے سن آئیے مسلمانوں میں دس رہا حضرت ابراہیم علیہ السلام بردبار سن تحمل مزاج سن حضرت ابراہیم علیہ السلام دے مقام نو تے اسی نہیں پہنچ سکتے اونا دی شان نو اسی تے نہیں پہنچ سکتے لیکن بردباری اختیار کرم دے نال اپنے اندر تحمل مزاجی پیدا کرم دے نال اسی ابراہیمی تے بن سکنے یا حضرت ابراہیم علیہ السلام ایسے بردبار باپ دیاں تلخیاں دے باوجود بھی حضرت ابراہیم علیہ السلام نے برداشت دا مظاہرہ کیتا وے آئیے نوجوانو آج ساڑھے مسلمانہ دا کی حال ہے ساڑھے گھران دا کی حال ہے ساڑھے معاشرے دے اندر کی ہو رہا وے باپ بیٹے دی باپ بیٹے دی بات برداشت نہیں کر رہا اور برا دی گل برداشت نہیں کر رہا ماں بیٹی دی گل برداشت نہیں کر رہی بیٹی ماں دی گل برداشت نہیں کر رہی آئیے نوجوانوں میں دس رہا وا ساڑھے معاشرے دے اندر جڑے اسی مسلمان ہیں ساڑھے اندر حوصلہ ہی کوئی نہیں رہ گیا
ساڈے اندروں برداشت ہی ختم ہو گئی ہے۔ جڑی ساس نو دی بات برداشت کرن واسطے تیار نہیں، جڑی نو میں اپنی ساس دی بات برداشت کرن واسطے تیار نہیں۔ آئیے حضرت ابراہیم علیہ السلام بردبار سن، تحمل مزاج سن، تے ساڈا بھی حق بندا وے حضرت ابراہیم علیہ السلام جیسے جس طرح انہوں نے تحمل مزاجی دے نال زندگی گزاری ہے، بردباری دے نال زندگی گزاری ہے، اسی اپنے اندر بھی برداشت پیدا کریے، اسی اپنے اندر بھی حوصلہ پیدا کریے، اسی اپنے اندر بھی تحمل پیدا کریے۔ آئیے میں دس رہا ہاں حضرت ابراہیم علیہ السلام بردبار سن، اور حضرت ابراہیم علیہ السلام دی چوتھی خوبی او دل دے بڑے نرم سن۔ حضرت ابراہیم علیہ السلام دل دے بڑے نرم۔ آئیے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اذ جاء ربہ بقلب سلیم۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، جدو حضرت ابراہیم علیہ السلام سلامتی والا دل لے کے آئے نے، اور سلامتی والا دل ہوئی ہوندا وے جس دے اندر نرمی ہوئے، سلامتی والا دل او ہوندا وے جڑا دل اللہ دی مخلوق اور اللہ دے معاملے دے اندر نرم ہوئے۔ اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، ان ابراہیم لأواہ حلیم۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، بے شک ابراہیم نرم دل سن اور بردبار سن۔ ایک اور مقام تے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، ان ابراہیم لحلیم اواہ منیب۔ بے شک ابراہیم علیہ السلام بردبار سن، نرم دل سن، اللہ پاک دی طرف رجوع کرنے والے سن۔ اواہ ہوندا جڑا مطلب ہے مفسرین لکھ دینے، اواہن او تو بولیا جاندا وے جدو بندے دے نرم دلی دی انتہا ہو جاندی ہے۔ اواہن دا مطلب ہے وے بہت زیادہ اللہ پاک دے کولو دعا کرنے والا، اللہ پاک دے سامنے بہت زیادہ گڑ گڑانے والا، اللہ پاک دا بہت زیادہ ذکر کرنے والا، اور بہت زیادہ ہو بکا کرنے والا، نہایت غم خوار اور نرم دل، اللہ پاک دے یقین رکھنے والا۔ جدو اواہن دا مطلب ہے بہت زیادہ نرم دل، اللہ پاک نے اپنے قرآن دے اندر الفاظ ہی بڑے کمال استعمال فرما دیتے نے، جے او دل دے نرم نے اللہ نے الفاظ ہی بڑے اعلیٰ استعمال فرما دیتے نے۔ آئیے مسلمانوں، اگر ابراہیمی بننا چاہتے جے تے اپنے دلانو نرم کر لو، اپنے دلانو نرم کر لو۔ اسی ایسے مسلمان ہیں ساڈے دل بھراواں دے معاملے دے اندر سخت، ساڈے دل بہناں دے معاملے دے اندر سخت، ساڈے دل رشتہ داراں دے معاملے دے اندر سخت، اور ساڈے دل بیوی دے مقابلے دے اندر سخت، اور ساڈے دل اولاد دے مقابلے دے اندر سخت۔ حضرات عرض کر رہا وا، اور ساڈے دل رشتہ داراں دے معاملات دے اندر سخت، جڑا سخت دل ہوندا وے اللہ پاک سخت دل والے نو پسند نہیں جے فرماندے۔ دس میں اے رہا وا، اگر ابراہیمی بننا چاہندے جے پھر دلانو نرم کرنا پے گا، جے ابراہیمی بننا چاہندے جے
پھر اپنے اندر حوصلہ پیدا کرنا پائے گا۔ جے ابراہیمی بننا چاہتے جے مہمان نواز بننا پائے گا، جے ابراہیمی بننا چاہتے جے اللہ دا شکر گزار بننا پائے گا، جے ابراہیمی بننا چاہتے جے جناب پھر موحد بننا پائے گا۔ اور چھویں خوبی حضرت ابراہیم علیہ السلام دی وہ اللہ دی طرف بہت زیادہ رجوع کرنے والے، اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ان ابراہیم لعلیم اواہ منیب۔ قرآن پڑھیا جائے سبحان اللہ دی آواز آنی چاہیے، او پروانے ہو قرآن دیو۔ اللہ پاک قرآن اعلان کر رہا وے حضرت ابراہیم علیہ السلام بہت زیادہ اللہ دی طرف رجوع کرنے والے منیب اس نو کیا جاندا وے جڑا پلٹ پلٹ کے اللہ دی طرف رجوع کرے، اور منیب اس نو کیا جاندا وے جدا دل اللہ پاک دے نال لگ جائے۔ آئیے نوجوانوں اور مسلمانوں اور کائنات کے اندر زندگی گزارنے والوں، حضرت ابراہیم علیہ السلام نے قدم قدم تے اللہ پاک دی طرف رجوع کیتا وے، اور قدم قدم تے اللہ پاک دی طرف رجوع کیتا وے۔ حضرت ابراہیم علیہ السلام نے بیٹے منگے نے تے اللہ دی طرف رجوع کیتا وے، اور گھروں نکلے نے تے اللہ پاک دی طرف رجوع کیتا وے۔ انی ذاہب الی ربی سیہدین۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنی اولاد واسطے اگر رزق منگیا وے تے اللہ پاک دی طرف رجوع کیتا وے۔ حضرات اللہ دا قرآن اعلان کر رہا وے رب اجعل ھذا بلدا آمنا وارزق اہلہ من الثمرات۔ حضرت ابراہیم علیہ السلام نے ہر مقام تے اللہ دی طرف رجوع کیتا، اور سانو بھی اپنے رب دی طرف رجوع کرنا چاہیے وے، سانو بھی اپنے رب دے کولو دعاواں کرنیاں چاہیے نے۔ اور حضرت ابراہیم علیہ السلام نے اللہ پاک دے کولو دعا کیتی ہے اللہ دنیا تے آیا تے دنیا تو جانا ہی جانا وے، اے تے تیرا نظام دنیا دا، اللہ دنیا تے آئے ہم دنیا تو جانا وے۔ اللہ جس سارے لوگ اکٹھے ہون محشر دے میدان دے اندر، اللہ اسے رسوا نہ کرے وَلَا تُخْزِنِي يَوْمَ يُبْعَثُونَ۔ اللہ جس دن سارے لوگ اکٹھے ہوئے ہون وَلَا تُخْزِنِي يَوْمَ يُبْعَثُونَ، اللہ قیامت والے دن رسوائی دے کولو بچا لیں، اللہ رسوائی دے کولو بچا لیں۔ اور نوجوانوں میں دس رہا وا اگر ابراہیمی بننا چاہتے جے موحد بن جاؤ، ابراہیمی بننا چاہتے جے اللہ پاک دے شکر گزار بندے بن جاؤ، اگر ابراہیمی بننا چاہتے جے مہمان نواز بن جاؤ، ابراہیمی بننا چاہتے جے بردبار بن جاؤ، حوصلے والے بن جاؤ، ابراہیمی بننا چاہتے جے اپنے دلانو نرم کر لو، اور ابراہیمی بننا چاہتے جے ہر مقام تے رجوع کرنا وے تے اللہ پاک دی طرف کرنا وے۔ اور دنیا تے رہندیاں ہویاں کسی چیز کی ضرورت پینی ہے یا کوئی پریشانی غم دکھ سکھ آنے نے
تے کی کرنا میں رجوع کدھر کرنا میں اور سارے نہیں بولتے رجوع کدھر کرنا میں اللہ پاک دی طرف اللہ پاک دے کولو دعا کرنی ہے منگنا بھی اللہ دے کولو میں منگنا بھی اللہ دے کولو میں اور معافی بھی اللہ دے کولو ہی منگنی ہے یہ سن 6 خوبیاں جڑیاں تاڑے سامنے بیان فرمائیاں نے اور حضرت ابراہیم علیہ السلام دی جڑی دعوت حضرت ابراہیم علیہ السلام نے جڑی دعوت دیتی ہے اور سانو اس دعوت تے بھی غور کرنا چاہیے اور یہ بھی حضرت ابراہیم علیہ السلام دی خوبی ہے توحید دی دعوت دینا توحید دی دعوت دینا صرف مولویوں کا ہی حق نہیں کہ انہاں نہیں توحید دی دعوت دینی ہے بلکہ ہر مسلمان دا حق ہے توحید دی تبلیغ کرنی ہے توحید دی دعوت دینی ہے حضرت ابراہیم علیہ السلام نو منن والے ہیں قربانیاں ہوندیاں نے گوشت کھان والی سارے توحید دی دعوت دین واسطے صرف مولوی توحید دی دعوت دین واسطے صرف مولوی اپنے گھراں دے اندر اپنے بچیاں نو اللہ دی پہچان کرواؤ اللہ دی پہچان کرواؤ رب کون ہے عبادت کیسی کرنی چاہیے حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک نے نبوت عطا فرمائی ہے کہ حضرت ابراہیم علیہ السلام نے گھر تو کام شروع کیتا تے تہاڈے سامنے قرآن پڑھیا جانا میں تے ایڈا سست ہو کے نہیں بہنا ایکٹیو ہو کے بہنا میں قرآن دی آیت پڑھا اور تہاڈی سبحان اللہ دی آواز آنی چاہیے میں بیمار ہوں تسی بیمار جڑے بیمار نے چپ کیتے رہے ہو جے جدو قرآن پڑھیا جائے سبحان اللہ دی آواز آنی چاہیے حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک نے اپنے قرآن کے اندر اعلان فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم اب پہلی آیت ہی پتہ چل جائے گا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم اللہ پاک فرماندے نے اے میرے محبوب اس قرآن کے اندر ذکر کرو کدا ذکر کرنا میں ابراہیم علیہ السلام دا انہو کان صدیقا نبیا سچا نبی دی حضرت ابراہیم علیہ السلام نے پہلے دعوت دیتی ہے توحید دی اپنے باپ نو دعوت دیتی ہے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے اذ قال لأبی یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا حضرت ابراہیم علیہ السلام انداز چیک کریو جے جڑا توحید والا ہوندا وے او گالی نہیں جے دیندا جڑا توحید والا ہوندا جے او تبرہ بازی نہیں جے کردا جڑا توحید والا ہوندا وے او انتشار نہیں جے بھلاندا جڑا توحید والا ہوندا جے او نفرت نہیں جے کردا انداز دیکھو جے حضرت ابراہیم علیہ السلام
مواحد نے توحید والے نے تے اگے باپ مشرک حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو دعوت دے رہے اذ قال لأبی یا ابتی لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا ٹھنڈیا نہیں پہنا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے ابا جی تسی اونا دی عبادت کیوں کر دے جے جڑے سن دے نہیں اے ابا جی اونا دی عبادت کیوں کر دے جے جڑے دیکھ دے نہیں اونا دی عبادت کیوں کر دے جے جڑے تانو کوئی نفع تے نقصان نہیں پہنچا سکتے اے توحید والے نے حضرت ابراہیم علیہ السلام کی کہہ رہے ہیں یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدیک صراطا سویا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے ابا جی میرے کول علم آیا وے تاڑے کول او علم نہیں آیا اے میرے ابا جی میری پیروی کرو میں تانوں سیدھا راہ دکھاواں گا بیٹا باپ نو دعوت دے رہا وے کی دعوت دے رہا وے توحید دی دعوت دے رہا وے میں پہلے دس چکیا وا جڑے توحید والے ہون او انتشار نہیں جے پھیلاندے او توحید والے لڑائیاں نہیں جے کردے او توحید والے محبت دا پیغام دے دے حضرت ابراہیم علیہ السلام پھر کہہ رہے یا ابتی لا تعبد الشیطان اے میرے ابا جی شیطان دی عبادت نہ کرو ان الشیطان کان للرحمن عصیا جیڑا شیطان ہے اور رحمان دا دشمن ہے باپ نو سمجھا رہنے باپ نو توحید دی دعوت دے رہنے حضرت ابراہیم علیہ السلام دا انداز بھی آلہ تے پیغام بھی آلہ حضرت ابراہیم علیہ السلام پھر فرماندے نے یا انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا اے میرے ابا جان مینوں ڈارے کہ کتے رحمان دی طرفوں تانو عذاب نہ پہنچ جائے باپ نو ابا جی کہہ کے دعوت دے رہنے آئیے نوجوانوں میں دس رہا ہاں حضرت ابراہیم علیہ السلام نے دعوت دا کم شروع کیتا وے تے کروں کیتا وے دعوت دا کام کیتا وے تے گھروں شروع کیتا وے باپ دا بھلا کر رہے نے باپ نو کہہ رہے نے ابا جی شیطان دی عبادت نہ کرو شیطان رحمان دا دشمن ہے مینوں ڈر ہے کہ کتے تانوں عذاب نہ پہنچے اور دسو اے بھلے دی گل کر رہے سن یا برائی دی گل کرن دے سن او بھلے دی گل کر رہے سن
ایمانداری نہ دسو بھلے دی گل کرن دے سن یا نقصان دی گل کرن دے سن؟ سارے نہیں بولن بھلے دی بات کر رہے سن کہ کتے میرا باپ جہنم چ نہ چلا جائے، کتے میرا باپ جہنم دا ایندھن نہ بن جائے، دعوت دے رہنے باپ نو دعوت دے رہنے توحید دی بات تڑی سمجھ دے اندر آئے گی۔ میں گالے کیتی ہے جڑے توحید والے نے او انتشار پھلاندے، وہ سارے نہیں بول رہے یعنی سیدھا کر، توحید والے انتشار نہیں پھیلاندے اور توحید والے تبرہ بازی سارے نہیں بول رہے۔ جڑے توحید والے نے وہ بولو، توحید والے تبرہ بازی اور نہیں کرتے، توحید والے محبت دی دعوت دیندے نے، توحید دی دعوت دیندے نے۔ حضرت ابراہیم دا انداز کتنا اعلیٰ، ابا جی کہہ رہے نے، ابا جی کہہ رہے نے، اے جڑا باپ ہے پتہ وے کی کہندا وے، قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا۔ باپ کو کی کہہ رہا ہے، بڑی دیر ہو گئی ہے تو ساڈے الہاں نو ساڈے معبوداں تو اعراض کر رہا ہے، اگر ہون تو باز نہ آیا تو انج کر، گلاں دو نے، گلاں کنیاں نے، وہ سارے نہیں بولے گلاں کنیاں نے، گلاں دو نے، یا میرا گھر چھڑ جا یا توحید نو چھڑ دے۔ گلاں دو نے، گلاں کنیاں نے؟ دو نے، یا گھر چھڑ دے یا توحید نو چھڑ دے۔ حضرات جدے تے توحید دا رنگ چڑھ جاندا وے او گھر تے چھڑ دیندا جے، رشتے داریاں تے چھڑ دیندا جے، خاندان تے چھڑ دیندا وے، لیکن اللہ پاک دے نال بے وفائی نہیں جے کردا۔ آج کل تے جڑے کچے ایمان والے نے، کچے ایمان والے مسلمان کہندے نے مولوی صاحب کی کریے، رشتہ داری ہے، رشتہ داری رکھنی پیندی ہے، رشتہ داری رکھنی بڑی اوکھی ہے۔ اور جے آج رشتہ داری رکھے گا وہ اینا رشتہ دارانے اگے کم نہیں آنا، اگے کم آنا تے رب رحمان نے اپنی رحمت کرنی ہو۔ حضرت ابراہیم علیہ السلام نو باپ کہندا وے انج کر، یا گھر چھڑ جا یا توحید نو چھڑ دے، نہیں تے میں تینوں پتھر مار مار کے رجم کر دواں گا۔ حضرت ابراہیم علیہ السلام نے پھر بھی محبت پیار ادب و اداب دے دامنوں نہیں چھڑیا۔ حضرت ابراہیم فرماندے نے ساستغفر لک ربی انہ کان بی حفیٰ۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ابا جی میں تھاڑے واسطے دعا کرانگا، میرا رب میرے تے بڑا مہربان ہے۔ وَأَعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَأَدْعُو رَبِّي عَسَىٰ أَلَّا أَكُونَ بِدُعَاءِ رَبِّي شَقِيًّا۔ حضرت ابراہیم علیہ السلام
فرماندے نے اللہ میرے ابا جی میں کنارہ کشی اختیار کرنا وا تاڈے تو تے جنہاں دی تسی پوجا کر دے جے جنہاں دی تسی عبادت کر دے جے ابا جی جس رب دی میں عبادت کرنا اور رب کدی بھی مینوں بد نصیب نہیں ہون دے گا۔ حضرت ابراہیم علیہ السلام نے گھر چھڈنا تے گوارا کیتا وے لیکن رب دی توحید چھڈی اور رب دی توحید نہیں چھڈی۔ ادھروں میلہ آ گیا، نمرودیاں دا میلہ آ گیا۔ اے لوگ حضرت ابراہیم علیہ السلام دے کول آندے نے، آ کے کہندے نے ابراہیم چل میلے چلیے، چل میلے چلیے۔ او حضرت ابراہیم علیہ السلام نہ میلیاں تے جاندے سن، نہ میلے کرواندے سن، نہ میلے کرواندے سن۔ اللہ دی قسم اٹھا کے کہنا کسے تے تانو تشریح کرنا مقصد نہیں تے نہ تانو تشریح کسے تے کرنی چاہیے، سمجھانا مقصد ہے، قرآن و حدیث دا پیغام مسلمانہ تک پہنچانا مقصد ہے۔ حضرت ابراہیم علیہ السلام میلے تے گئے، اب وہ میلے تے نہیں گئے، حضرت ابراہیم میلے تے فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ، سارے دی بات نہیں آئی۔ فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ، حضرت ابراہیم علیہ السلام ستاریاں دی طرف دیکھ کے فرماندے نے فَقَالَ إِنِّي سَقِيمٌ، حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میں بیمار میں بیمار فَتَوَلَّوْا عَنْهُ مُدْبِرِينَ، او چلے جاندے نے پیٹھ پھیر کے فَرَاغَ إِلَىٰ آلِهَتِهِمْ فَقَالَ أَلَا تَأْكُلُونَ، حضرت ابراہیم علیہ السلام متوجہ ہوندے نے، اونا دے گرجائے گھر دے اندر جاندے نے تے جڑے بت نے انہاں نے گرجا گھر بنایا سی، اے جڑا بت باپ دا وے، اے جڑا رب دھی دا وے، اے پتر دا وے، اے نو دا وے، اے ماں دا وے، گرجا گھر بنایا انہاں نے، کھانے پکائے نے، کھانے اگے رکھے نے، کھانے اگے رکھے نے تے تالا لا کے میلے تے چلے جاندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے کلہاڑا اپنے کندھے تے رکھے آوے، گرجائے گھر دے اندر جاندے نے، تالا کھولتے نے تے کھانے اگے پینے، ون سونے کھانے پینے۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دا قرآن اعلان کر رہا وے، فرماندے نے او تسی کھاندے کیوں نہیں جے، کھاندے کیوں نہیں جے، ما لکم لا تنطقون، او تسی بول دے کیوں نہیں جے۔ فراغ علیہم ضربا بالیمین، پھر حضرت ابراہیم علیہ السلام سجے ہاتھ دے نال او جڑے بت پینے کسے دی لت لا دیندے نے، کسے دی جناب گردن اڑا دیندے نے، کسے دا بازو اتار دیندے نے، کسے دا نک لا دیندے نے،
کسے دا کان لا دیندے نے۔ آئیے نوجوانوں میں دس رہا وا، حضرت ابراہیم علیہ السلام نے سجے ہاتھ دے نال انہاں دی شامت آ گئی ہے، توڑی جا رہے نے، وڈی جا رہے نے، بنی جا رہے نے، کھانے تھلے نے، اے جنہاں نوں معبود بنایا سی، الہ بنایا نے، اے اتے نے، اے کھانیاں دے اتے نے، تے جنہاں نوں معبود بنایا میں اے کھانیاں دے اتے۔ آئیے دس میں اے رہا حضرت ابراہیم علیہ السلام نے توڑ توڑ کے رکھ دیتا وے۔ مفسرین لکھ دینے کہ جڑا شیطان ابلیس سارا معاملہ دیکھ رہا وے، اے بجا گیا میلے دے اندر، جا کے کہندا وے تسی خوشیاں منا رہے جے، پیچھے جڑے تہاڈے اعلان معبود نے انہاں دی شامت آئی ہے، جا کے انہاں دا بھی پتہ کر لو، انہاں دا بھی پتہ کر لو، جا کے انہاں دی شامت آئی ہے۔ اے سارے توڑے توڑے آئے نے گرجا گھر دے اندر، دیکھ دینے حضرت ابراہیم علیہ السلام نے جو حال کیتا وے انہاں دا۔ آئیے دس میں اے رہا رب دا قرآن سنیے، اللہ دا قرآن اعلان کر رہا وے، قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين۔ اے کہندے نے او بڑا ظالم ہے جن نے ساڈے الہاں دا اے حال کیتا وے، ساڈے معبوداں دا اے حال کیتا وے، کہندے نے بڑا ظالم ہے۔ اے نام چارے سنتے نے تے نہ ہی بولتے نے، انہاں نے تے کدی کسے نوں دکھ بھی نہیں دیتا، کدی کسے نوں تکلیف بھی نہیں دیتی، پھر بھی انہاں دی اے حالت کر گیا وے۔ تے قالو سمعنا فتى يذكرهم يقال له إبراہیم۔ انہاں دے اندروں کچھ کہندے نے ایک بندہ وے جڑا انہاں دے خلاف ہے، اس دا نام ابراہیم ہے، اس دا نام ابراہیم ہے۔ قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون۔ کہندے نے اس بندے نو لے کے آؤ، حضرت ابراہیم علیہ السلام نو لے کے آ جاندے نے۔ حضرت ابراہیم آ گئے، قالوا أأنت فعلت هذا بآلهتنا یا ابراہیم۔ اے ابراہیم اے تو کم کیتا بے؟ حضرت ابراہیم نے پتہ کی کیتا، چھوٹے چھوٹے جڑے چودھری نے انہاں نے اپنے وڈے الہ بنائے نے، اس طرح چھوٹے چھوٹے کر دے۔ حضرت ابراہیم نے جتنے بھی چھوٹے الہ نے انہاں دیاں لتاں باواں توڑ دتیاں نے، اور جڑے الہ ہون انہاں نوں کوئی توڑ سکدا، او جڑے الہ ہون انہاں نوں کوئی نہیں جے توڑ سکدا۔ حضرت ابراہیم علیہ السلام نے جڑے کلہاڑے دے نال لتاں باواں توڑیاں، او کلہاڑا جڑا وڈا سی نا چودھری صاحب او دے کندھے تے رکھ دیتا۔ اوہدا دا استاد بھائی بشارہ صاحب کہہ رہے ہیں اوہنا دا استاد او دے کندھے تے رکھ دیتا۔ حضرت ابراہیم آئے نے اے دے نال کولو پوچھ دے نے ابراہیم ساڈے الہاں دا تو اے حال کیتا وے؟ حضرت ابراہیم فرمان دے نے قال بل فعلہ کبیرہم ھذا
فاسألهم إن كانوا ينطقون۔ حضرت ابراہیم فرماندے نے وہ انہاں دے کولوں پوچھو، انہاں دے وڈے کولوں پوچھو، جدے گنڈے تے کہاڑا جوڑدے کولوں پوچھو، جے اے بولدے نے تے اے دے کولوں پوچھو۔ حضرات عرض کر رہا ہاں حق تے اے سی توحید نو مان لیندے، حق تے اے سی نبی دی دعوت نو مان لیندے، او بندا تے اے سی حق واضح ہو گیا سی، حق نو تسلیم کر لیندے۔ حضرات انہاں نے حق نو تسلیم کرن دی بجائے ثم نکسوا علی رؤوسہم لقد علمت ما هؤلاء ينطقون۔ کہندے نے ابراہیم حق نو تسلیم کرن دی بجائے رب دا قرآن کہہ رہا وے پلٹ دیتا۔ اور جڑا بندہ مشرک ہوئے انہوں عقل ہوندی، پھر حق بھی سامنے بیان کیتا جائے، قرآن بیان کیتا جائے، انہوں حق دی سمجھ نہیں جی آندی۔ انہاں نے گل واضح ہو گئی، آپ ہی کہندے نے ابراہیم تو تے جاننا میں اے بول دے، ابراہیم تو تے جاننا میں اے بولتے نہیں۔ تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے قال فتعبدون من دون اللہ ما لا ينفعكم شیئا ولا یضرکم۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے او پھر کیوں انہاں دی تسی پوجا کر دے جے، او کیوں انہاں دی عبادت کر دے جے، اور جڑے بول دے نہیں، اور جڑے نفع نقصان تانوں نہیں پہنچا سکدے، پھر کیوں عبادت کر دے جے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اُفٍّ لَکُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ أَفَلَا تَعْقِلُونَ۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے افسوس ہے تاڑے تے جنہ دی تسی پوجا کر دے جے، اور تسی کیوں نہیں جے سمجھ دے۔ حضرات او جڑے توحید والے ہوندے نے او محبت دی فضا قائم رکھ دے نے، او توحید والے انتشار نہیں جے پھیلام دے، او توحید والے تبرہ بازیاں نہیں جے کر دے، او توحید والے لڑائیاں نہیں جے کر دے، توحید والے جھگڑے نہیں جے کر دے۔ حضرت ابراہیم توحید والے نے قرآن سنا رہنے، دعوت دے رہنے، توحید دی دعوت دے رہنے۔ اور نوجوانوں اور مسلمانوں تسی جمعہ سن رہے جے، تانوں قرآن سنایا جا رہا وے، اور قرآن دا ترجمہ دسیا جا رہا وے، اور قرآن پاک دی تشریح تے تفسیر کیتی جا رہی ہے۔ اور اس دے باوجود بھی اگر کسی نو قرآن دی سمجھ نہ آوے، اور اس دے باوجود بھی کسی نو حق دی سمجھ نہ آوے، اور بڑا بد قسمت بندہ جے۔ آئیے نوجوانوں خوش قسمت جے او لوگ، اور خوش قسمت نے او لوگ جنہاں نو قرآن دی سمجھے، اور جنہاں نو حدیث دی سمجھے، اور کسی بھی جماعت دے نال، کسی بھی تنظیم دے نال، کسی بھی مسلک دے نال تعلق رکھن والے نے، اور خوش قسمت نے او لوگ جڑے موحد نے، خوش قسمت نے وہ لوگ جڑے موحد نے۔ انہاں منن دی بجائے پتہ کی کہندے نے قالو حرقوا وانصروا آلہتکم۔ منن دی بجائے کہندے نے اینو جلا کے راکھ کر دو، اینو ساڑ دو، اینو ابال دو، اپنے الہاں دی مدد کرو۔ دیکھو کنی مت ماری ہے، آپ کہہ رہے ہیں اینو ساڑ دو،
ایسی خاک بنا دو اپنے الہاں دی مدد کرو اور دسو جڑے الہ ہونو کسی کو مدد کرواندے سارے نہیں بول رہے کسی کو مدد اور نہیں کرواندے جو الہ ہووے او مدد آپ کر داوے مدد مانگدا اے منن دی بجائے پتہ کی کہندے نے قالو حرقو وانصرو آلہتکم اینو راکھ کر دو اینو ساڑ دو آگ جلاؤ اپنے معبوداں دی مدد کرو آئیے نوجوانو اے جڑے لوگ نے ایک پامبڑ دا انتظام کر دینے مفسرین لکھ دینے ایک مہینہ تک لکڑیاں کٹھیاں کیتیاں گیاں عورتاں بھی منتاں منگ دیاں نے ساڈا فلانا کم ہویا اسی اینے من جڑیاں لکڑیاں نے اس پامبڑ دے اندر پاواں گے لوگ لکڑیاں لے آ رہے نے مفسرین لکھ دینے اس تو وڈا پامبڑ پہلے نہیں اوبا پہلے نہیں بالیا گیا اتنی زیادہ آگ نہیں جلائی گئی اتنی وڈی آگ جلائی گئی ہے اتو دی پرندہ نہیں گزر سکتا آئیے نوجوانوں ذرا توجہ فرمائیو جے جنوں رب بچانا چاہے انہوں کوئی مار سکتا اور جنوں میرا رب بچانا چاہے انہوں کوئی نہیں مار سکتا آسمان تو ڈگ کے نہیں مردا آسمان تو ڈگ کے اے جے ساڈا عقیدہ اے جے ساڈی دعوت آسمان تو ڈگ کے نہیں مردا او بوٹا جس دا رزق دا ہریا ہووے اگ بھی اس نو ساڑ دی نہیں ہاتھ رب دا جس نے پھڑیا ہووے انہاں نے پامبڑ جلا دیتا وے آئیے نوجوانو حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے آ رہے نے جبریل آ رہے نے اسرافیل آ رہے نے فرشتے آ رہے نے تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اللہم انکا فی السماء واحد وَأَنَا فِي الْأَرْضِ واحد کہندے نے آسمان دے رب واحد زمین تے میں اکیلا آیا اللہ پاک دی عبادت کرنے والا آئیے نوجوانوں ذرا توجہ فرمائیو جے آگ جلا دیتی گئی ہے لوگ اس انتظار دے اندر نے آج رب نو منن والا اللہ اللہ کرنے والا اس نو جلا دیتا جائے گا اس دا نام و نشان اور ختم ہو جائے گا اور نوجوانوں مسلمانوں اور جیڑا رب والا ہو جائے اللہ دی کنڈ نہیں جل کرم دیندا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے حسبی اللہ و نعم الوکیل حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میرا رب بھی منو کافی ہے میرا رب بھی منو سارے نے بولے میرا رب بھی منو کافی ہے لوگ انتظار دے اندر نے فرشتے بھی دیکھ رہے نے فرشتے بھی آگ دا کام میں ساڑنا آگ دا کام میں سارے نہیں بولے آگ دا کام میں جنہوں نہیں یقین تے چھلانگ لا کے ویکھ لوے آگ دا کام میں ساڑنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے ڈوریاں سٹیاں نے اے کہندے جے پنجابی دے وچ ساڑیاں اللہ دے ڈوریاں نے ساڑیاں بھائی بشارہ صاحب اللہ دے ڈوریاں نے اور جدو بندہ رب دے سٹ دوے پھر رب کہن لگن دیندا اللہ پاک فرماندے نے قُلْنَا يَا نَارُ كُونِي بَارْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ
پاک اگ نو حکم دیتے ہیں، اگ تیرا کام ہے ساڑنا، لیکن تیرے اندر میرا مہمان آ رہا وے، تیرا کام ہے ساڑنا، تیرے اندر مینوں منن والا آ رہا وے۔ اللہ پاک فرماندے اگ ٹھنڈی ہو جا، سلامتی والی ہو جا، اینی بھی ٹھنڈی نہ ہوویں کتے میرے ابراہیم نو ٹھنڈی نہ لگ جائے۔ اگ اینی بھی ٹھنڈی نہ ہو جائیں کہ کتے میرے ابراہیم نو ٹھنڈی نہ لگ جائے۔ اور نوجوانوں ساڈی دعوت تے غور کرو، ساڈی آواز تے غور کرو، لڑائی نہیں، جھگڑا نہیں، انتشار نہیں، فساد نہیں، ساڈی دعوت تے غور کرو۔ ساڈی دعوت ہووے جو نبیاں دی دعوت، بھامڑ بالیا گیا جڑا شیطان ہے نا، انہاں نے منجلیک جڑے جہنمی ہون گے، جہنمیاں منجلیک دے اندر بٹھا کے او دے اندر بٹھا کے جہنم سے سٹیا جائے گا۔ ابلیس شیطان نے نقشہ بنا کے دیتا، انہوں نے ان کی منجنیک بنائی، رسیاں بنیاں، بھامبڑ اتنا زیادہ سی کہندے ہن سٹیے کس طرح، منجنیک بنی، او دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے بٹھایا، بنیا، بن کے پچھوں لیا کے سٹیا وے اگ دے وچ، گھر جا کے جڑا بھامڑ بالیا سی اودے وچ گھر جا کے ڈگ جاندے۔ تے مفسرین لکھتے ہیں جدو بھامڑ بالیا گیا، ایک چڑی ہے وہ چنجا بھر کے پانی جا لیا کے بھامڑ چ پا رہی، ایک طوطا دیکھ رہا وے، طوطا چڑی نو دیکھ رہا وے، طوطا چڑی نو دیکھ رہا وے کہ چڑی چنجا بھر کے پانی جا لیا کے بھامڑ چ سٹ رہی ہے۔ تے بابا جی سعید الفت لوگ کہندے نے اے بابیاں نو نہیں منتے، اور اسی کہنے اسی بابیاں نو بھی مننے، بابیاں دی چنگی گل بھی، سارے نہیں بولے بابیاں دی چنگی گل بھی، تن بابے دی گل سناؤ لگا آیا۔ پنجابی زبان دے اندر بابا جی نے ترجمہ کیتا طوطے تے چڑی دا، طوطا ہس کے چڑی نو کہن لگا، طوطا ہس کے چڑی نو کہن لگا، نکی ایگی ٹھیکن جگا رہی ہے، تینوں ویکھ رہا آندی جاندی نو، کدی آ رہی ہے کدی جا رہی ہے، بالدی چیخاں اتے بے قرار ہو کے۔ اور جدو رب کسی کو نیکی دا کام لے آتے آوے وہ پرندیاں کو بھی لے لینا، وہ پرندیاں کو بھی لے لینا وے، تینوں ویکھ رہا آندی جاندی نو، کدی آ رہی ہے کدی جا رہی ہے، بالدی چیخاں اتے بے قرار ہو کے، وانگ وحشتاں پھیرے پا رہی ہے، بھلا 10 بلدیاں لیٹاں بجا دیں گی، بوند بوند پانی جو پا رہی ہے، نہیں ہو کے زادی کوڑ کلی، جبے نال چتیراں دے پا رہی ہے۔ تے چڑی دا طوطے نو جواب، چڑی آکھیا طوطیا عقل تے انیا وے، میں کدو چیخاں دی اگ بجھا رہی ہاں، او دا کام ہے اگ گلزار کرنا، میں تے یار دی یاری نبھا رہی ہاں، او دا کام ہے اگ گلزار کرنا، میں تے یار دی یاری نبھا رہی ہاں۔ اللہ پاک نے آگ نو ٹھنڈیا کر دیا، جڑیاں رسیاں جل گیاں سڑ گیاں۔ جدو حضرت ابراہیم علیہ السلام 40 دن بعد واپس آئے نا، کسی نے پوچھیا حضرت صاحب زندگی کے اندر کدی تنوں سکون بھی آیا کہ نہیں آیا؟
حضرت ابراہیم علیہ السلام فرماتے ہیں مجھے سب تو زیادہ سکون ادو ملیا سی جدو یہاں نے اگ چ سٹیا مفسر لکھتے ہیں حضرت ابراہیم علیہ السلام اگ نے ساڑیا نہیں، رسیاں جل گئیاں، نمرود دیکھ رہا وے، خاندان والے قوم قبیلے والے سارے دیکھ رہے ہیں۔ انہاں کیا چلو اگ نے تو نہیں ساڑیا، ہن اس طرح کرو پتھر مارو، پتھر مار مار کے رجم کر دو۔ یہ پتھر مارتے ہیں مفسر لکھتے ہیں جڑے پتھر نے وہ بھی پھول بن جاتے ہیں، وہ بھی پھول بن جاتے ہیں۔ حضرات قرآن سے غور و فکر کریے، قرآن سے عمل کریے، دعوت نو سمجھیے۔ نبیاں دی دعوت کی سی، انتشار نہیں پھیلانا چاہیے، فتنہ فساد نہیں کرنا چاہیے۔ حضرت ابراہیم علیہ السلام دیاں پہلے تانوں خوبیاں دسیاں نے۔ پہلی خوبی یہ سی وہ مواحد سن، کی سن؟ سارے بولے اور شاید بولن دے نال اللہ سن مواحد بنا دے۔ پہلی خوبی یہ سی وہ مواحد سن۔ دوسری خوبی وہ بہت زیادہ اللہ پاک کا شکر ادا کرنے والے سن۔ تیسری خوبی وہ بہت زیادہ مہمان نواز سن۔ چوتھی خوبی حضرت ابراہیم علیہ السلام بہت زیادہ حوصلے والے بردبار سن، تحمل مزاج سن۔ اصدر نگی نگی کرتے پڑھڑے پار ہو جانے والا جڑے حضرت ابراہیم علیہ السلام بردبار۔ پنجویں خوبی یہ سی وہ نرم دل سن۔ کی سن؟ اور جنہیں نرم دل نے وہ بولو کی سن؟ ادیاں دے نرم دل نے وہ بھی پورے نے۔ پنجویں خوبی وہ نرم دل سن۔ چھویں خوبی وہ اللہ پاک کی طرف رجوع کرنے والے سن۔ یہ تنوں 6 خوبیاں دسیاں نے۔ کچھ خوبیاں پچھلے 3 خوبیاں پچھلے جمعے دسیاں سن، 3 خوبیاں اس جمعے دسیاں نے۔ تو پھر حضرت ابراہیم علیہ السلام دی جو دعوت سی، دعوت کا کام سی، اس کے حوالے تھوڑے سامنے گفتگو کی ہے۔ اللہ پاک دے کولو دعا ہے اللہ پاک سانو قرآن و حدیث سمجھ کے تمام مسلمانوں کسی بھی جماعت، کسی بھی مسلک، کسی بھی تنظیم داوے سب نو قرآن و حدیث سمجھ کے یہ عمل کرنے توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔